ساتھ مل کے پڑھنا ہے۔ علی کے ماننے والے بیٹھے ہیں میرے آقا دا دلارا، علی علی میرے آقا دا دلارا، سارے سنیاں دا پیارا، علی علی میرے آقا دا دلارا، علی علی ابو بکر دا پیارا، علی علی سونے عمر بنی دی ساری امت نبی دی، سونے عمر بنی دی ساری امت نبی دی، اکھیاں دا تارا، علی علی میرے آقا دا دلارا، ساری زبانیں بولے میرے آقا دا دلارا، علی علی ابو بکر دا پیارا، علی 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 میرا غازی تے نمازی پاک باز ہے، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی تے صحابہ وچ پیار دی آواز ہے، علی تے صحابہ وچ پیار دی آواز ہے، جدو اذن او پاوے باب خیبر ڈہاوے، جدو اذن او پاوے باب خیبر ڈہاوے، لاکھ تکبیر نعرہ، علی علی میرے آقا دا دلارا، علی علی ابو بکر دا پیارا، علی علی میرے آقا دا دلارا، علی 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 میرا حافظ تے قاری قرآن دا، میں اپنے علی کی بات کر رہا ہوں، میرا علی قرآن کا قاری، کہو سبحان اللہ، میرا علی بارش، کہو سبحان اللہ۔ یہاں رک کے ایک سوال کروں، جواب دیں گے؟ کوئی ایک بندہ کھڑا ہو سکتا ہے جو محبت میں کھڑے ہو کر اعلان کرے داڑھی کٹانے یا منڈانے والا، اعلان کرے کہ آج کے بعد اپنے نبی کی اس نشانی کو قتل نہیں کروں گا، سنبھال کے رکھوں گا؟ میرا کوئی بھائی، کوئی نوجوان کھڑا ہو حافظ تے قاری قرآن دا، علی میرا حافظ تے قاری قرآن دا، علی میرا حافظ تے قاری قرآن دا، علی نو حلالی چنگی طرح پہچان دا، علی نو حلالی چنگی طرح پہچان دا، علی علم دا باب فرمایا ہے جناب، علی علم دا باب فرمایا ہے جناب، تیرا رتبہ اچارا، علی علی میرے آقا دا دلارا، ابو بکر دا پیارا، علی علی میرے آقا دا دلارا، علی علی ارشد دیدہ والے جدو لب کھول دیں۔ تین طرح کے بندے ہوتے ہیں، ایک ہوتا ہے نابینا، یہ قابل رحم ہوتا ہے، ایک ہوتا ہے اندھا، یہ خطرناک ہوتا ہے، تیسرا ہوتا ہے بے دید، یہ بہت ہی خطرناک ہوتا ہے۔ میرا شعر سنیے گا، ارشد دیدہ والے جدو لب کھول دیں، ارشد دیدہ والے جدو لب کھول دیں، سونے دے صحابہ بارے چنگے بول بول دیں، سونے دے صحابہ بارے چنگے بول بول دیں، جیڑے اصلی نہیں ہوندے وہ نسلی نہیں ہوندے، جیڑے اصلی نہیں ہوندے وہ نسلی نہیں ہوندے، میرا سمجھ اشارہ، علی علی میرے آقا دا دلارا، ابو بکر دا پیارا، سارے سنیاں دا پیارا، علی علی۔ آخری بات کر کے جاؤں گا، جڑا کفر دے ہوش اڑاوے،